اللہ کرے تو آڑے تے میرے نبی دا حسن دا رنگ چڑھ جاوے وے آج میری ملت ہر نوجوان مصطفیٰ صاحب چاہندہ میں سونا ہو جاواں ہے نا اتوار آفیشل کران دے ہو نا پالش بھی نوجوان کران دے کیوں میں سونا ہو جاواں ممبر رسول تے بیٹھ کے ممبر والد دی قسم اٹھا کے کہنا تو لکھاں روپے لگا اپنے چہرے تے تینوں ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے رب دی محبوب دا رنگ چڑھا لے تینوں کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے رنگ چڑھا رب دے نبی دا جے سونا بننے پھر سونے ورگا بنے دنیا دا امتحان ہوئے تے بچہ نقل ماردہ پھڑیا جاوے تے فیل ہو جاندہ ہے استاد لکھ دیندہ پیپر تے فیل ہو گیا کیوں نقل ماردہ پھڑیا گیا ہے جڑا دنیا دے امتحان تے نقل ماردہ پھڑیا جاوے فیل ہو جاندہ ہے تے جڑا قبر دے امتحان چے کملی والے دی نقل ماردہ پھڑیا جاوے وہ پاس ہو جاندہ ہے نقل